جیہڑی اج میٹنگ ہوئی ہے نا، ایہہ جیہڑے مل ایسوسی ایشن دی، اوہدے وچ ایہہ فیصلہ کیتا گیا ہے کہ 400 ریٹ تاں بہوں ڈھیر ہویا، چینی حکومت ویچن نہیں دیندی پئی، تے انج کرو بئی کسان گنا کیہڑا گھراں چ دب لینا ہے، کیہڑا کوٹھیاں چ گھت لینا ہے بوریاں تے رکھ کے، سانوں ہی دینا نے نا۔ اوہدے چ فیصلہ ایہہ ہویا ہے کہ گنے the rate جیہڑا ہے 325 روپے۔ بھلا ہن پچھو گا کسے مل والے توں بئی سانوں کی ریٹ دیسو؟ اجے دو دینہہ ہور وی لکائی رکھنا ایہنے، دو دینہہ ہور کوئی نہیں دسنا۔ جس ویلے کماد شروع کروا رہے نا، اس ویلے دسنا نے سوہنیو کہ ریٹ جیہڑا سی پی آر بنے، ادوں ویکھیا ہے بھلا کتنے دا بندا ہے۔ سی پی آر 325 وی کوئی نہیں بننا، 322.5 روپے دا سی پی آر بننا نے۔ 322.5۔ او جنہاں ڈی اے پی 14,000 توں لے کے پائی، انہاں دے نال گل پیا کرنا۔ جنہاں 52 روپیہ، 55 روپیہ یونٹ بھریا، انہاں دے نال گل پیا کرنا۔ او جنہاں دوائیاں تے سپرے مہنگے چا کے کماداں دتے، انہاں دے نال گل پیا کرنا۔ جیہڑے اگاں مڑ ستمبر کاشت ٹھوکی کھڑوتے ہو تے مڑ فروری کاشت ایتھے لیساں سوانجیاں کردے پئے ہو، کھڑو رہو۔ 325 روپے ریٹ ہی نہیں روک کے تے اگلے سال گنا ڈھیر ہویا تے آپے 250 تے آ نہیں جانا۔ ایہہ بھائیا سوانجی کر کے اگاں ٹریا ہے، بور ذری 400 کوئی نہیں، 325 روپے ریٹ نے جی۔ اللہ بیلی۔